صاحبو پیارے ساتھیو، گزشتہ خطبے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے معراج دا آغاز کیتا سی کہ معراج النبی صلی اللہ علیہ وسلم یقیناً ہویا ہے۔ تاریخ دا اختلاف اس واسطے پہ گیا کہ صحابہ نے معراج منیا ہے، منایا نہیں، منیا ہے، منایا نہیں۔ جس طرح ساڈے پاکستانی قوم منن واسطے تیار نہیں تے مناونا فرض کر لیا۔ تے مناونا کیا ہے کہ اس رات نو شرلیاں پٹاکے ابتدا شام تو بعد شروع ہو گیا تے چل کیڑی رات؟ اج دی رات معراج جڑا آ رہی ہے کہ لنگ گئی ہے؟ سانوں کیوں نہیں پتا کہ ننگی کہ نہیں ننگی؟ کہ اس رات دی ڈیفینٹ نشاندہی نہیں ہے کہ فلانی رات ہے۔ اس رات دے نال ساڈا کوئی کم نہیں۔ اس رات نو جو اللہ دے پیغام آئے او دے اتے ایمان رکھنا، او دے اتے عمل کرنا، او مسلمان دا بنیادی اہم ترین فریضہ ہے۔ او دے وچ ایک تے ایک انسان پکا سچا موحد بن جائے۔ ایک بات ہے، اللہ تعالیٰ نے وعدہ کیتا سی کہ میں چاہواں تے اے انسانا میں تیرے سارے لچ پنے معاف کر دیاں، پر شرک معاف نہیں ہونا۔ اے معراج دی راتی تحفہ ملیا سی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمایا جا اپنے گناہگار امتیاں نو بشارت دے دے کہ تواڈے کولوں کوئی کمی پیشی بیشی سرزد ہو گئی، میں او چاہواں اونوں معاف کر دیاں، اونوں معاف کر دیاں، اونوں پھڑ لواں، اونوں پھڑ لواں۔ اے انسانی طبی خرابیاں دی پکڑ ہونی ہے نا، پر اس رات اے تحفہ ملیا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کہ اے اس بندے دے متعلق فیصلہ ہونا ہے جس بندے نے عقیدہ توحید مضبوط اپنایا، عقیدہ توحید اتے پکا، شرک دا شبہ بھی نیڑے نہیں آن دیتا۔ اور کمیاں کوتاہیاں ہو گئیاں تے میں چاہواں تے معاف کر دیا۔ دوسرا تحفہ سورہ بقرہ دیاں آخری ایتاں، آمن الرسول تو لے کے وانصرنا علی القوم الکافرین تک۔ تیسرا تحفہ جڑا سب تو بڑا اللہ احکم الحاکمین نے اس امت واسطے اپنے پیغمبر نو عطا فرمایا وہ نماز ہے۔ پتہ ہے نا 50 نمازاں فرض ہو گئی سی تے نبی علیہ السلام بھی چپ کر کے لے کے تر پے سن کہ اللہ دی عبادت دے وچ لگے رہواں گے کی آ؟ ساڈے تے دنیا تے جان دا مقصد ہی اللہ دی عبادت ہے تے کوئی گل نہیں، عبادت دے دھیانے لگے رہواں گے تے زندگی گزار دیاں گے۔ پھر موسیٰ علیہ السلام خیر خائی کیتی تے پیغمبر نو اپنے اس ویر محمد نو صلی اللہ علیہ وسلم مشورہ دیتا ہے کہ اے سونیا میری امت واسطے تے 2 نمازاں سی، انہیں وہ بھی نہیں سی پڑھیاں، جرب الناس، میں لوگاں نو ازما ہے، ام کم مشکلی ارجع الی ربک
فَسَلْهُ التَّخْفِيفَ، واپس جا تے جا کے اپنے اللہ کی منت کر، اے اللہ کچھ کم کر دے۔ تے رب العزت دے کول پھر نبی علیہ السلام گئے دا لفظ حاضر ناظر تے بولیا جاندہ ہے، جیڑا اوتھے بھی ہے تے وہ ایتھے بھی ہے، جیڑا اوتھے بھی ہے تے اوتھے بھی ہے۔ وہ کدی کدھرے گیا ہے؟ نہ جیڑا ہر جگہ تے موجود ہے انہوں واپس جان دی کی ضرورت ہے؟ کہ چل موسیٰ تو مشورہ دیتا ہے تے میں ایتھے گل کر لینا ہے، کیا اللہ ایتھے نہیں سندا؟ پر سونے نو بھی پتا سی نا جتھے مینوں یہ نمازاں عطا کیتیاں گئیاں میں اوتھے ہی جاواں۔ ہن نبی علیہ السلام جا کے 10 نمازاں تخفیف ہو گئی، پھر آئے، پھر گئے، پھر آئے، پھر موسیٰ نے واپس بھیجیا۔ کنے چکر لائے؟ ایک روایت دے مطابق 9 چکر لگے سی، 9 5 45۔ ایک روایت دے لفظ نے کہ نبی علیہ السلام دے 4 چکر لگے تے 40 نمازاں معاف ہو گئیاں، تے پھر 5واں چکر لگا تے 5 اور معاف ہو گئیاں۔ 5 چکر لائے، پھر 5 لے کے نمازاں نبی علیہ السلام نے، یہ 5 تحفے یعنی 3 تحفے نبی علیہ السلام، 5 نمازاں تے مواحد واسطے بشارت تے آمن الرسول دیاں 2 آیات، اے 3 تحفے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لے کے آئے۔ تے کدی پھر پڑھیاں سورت بقرہ دیاں ایتاں پڑھیاں جے، آج پڑھیاں جے ماشاءاللہ۔ جنہاں نوں پتہ ہے نا وہ صبح بھی پڑھ دے نے تے شام نو بھی پڑھ دے نے۔ نبی علیہ السلام دا فرمان ہے کہ جدوں اے انسان اللہ دے اگے اپلیکیشن دیندا ہے ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا، اللہ نے ایڈے پیارے کمال دے جملے جڑے نے نا تینوں دعا واسطے دے دیتے، اللہ نے آپ دیتے۔ تو رب نو کہے میرے پیارے اللہ میرے کولوں کچھ جان کے ہو گئے تے کچھ بھول کے ہو گئے، جان کے ہو گئے کی گناہ تے بھول کے ہو گئے۔ آئے قرآن دے لفظ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ انے کمال دے جملے، اے میرے اللہ مینوں نہ پھڑی، قصور میرے کولوں ہویا ہے تے جیڑا کو قصور کرے اونوں تو پھڑ لینا ہے پر مینوں معاف کر دے۔ یہ جنہیں کہنا ہے انہوں معافی ملنی ہے، اور جنہیں پڑھیاں نے انہوں معافی ملنی ہے۔ نبی علیہ السلام ارشاد فرمایا یہ ترلا بھی رب نے سکھایا ہے، تے جدو رب نے جا تینوں ترلا مارنا سکھایا ہے کہ ربنا ولا تحمل علینا اسرا کما حملتہ علی الذین من قبلنا، اے اللہ ساڈے تو پہلے
ਤੇਰੇ ਨਾਫਰਮਾਨ ਬੰਦੇ ਨਾਫਰਮਾਨੀ ਕਰਦੇ, ਤੂੰ ਧੌਣੋਂ ਫੜ ਲੈਂਦਾ। ਧੌਣੋਂ ਕੀ ਮਤਲਬ ਹੈ? ਮੌਕੇ ਤੇ ਤੂੰ ਫੜ ਲਿਆ। ਫਲਾਣੀ ਕੌਮ ਬੜਾ ਤਫਸੀਲ ਤਲਬ ਇਹਦੀ ਫਰਿਸ਼ਤ ਮੌਜੂਦ ਹੈ کہ اللہ کا الحاکمین نے پہلیاں امتاں نو گناہ کردے سن تے موقع تے پکڑ آ جاندی سی، تے ہن اللہ نے اس امت نو آپ سکھایا، فرمایا کہ ربنا ولا تحمل علینا اسرن کما حملتہ علی الذین من قبلنا۔ اے اللہ ساڈے تو پہلے لوگ گناہ کردے سن تے تو موقع تے پھڑ لیندا سا، اے اللہ سانو معاف کر دے، سانو نہ پھڑی، ساڈے تے اس قسم دا بوجھ نہ پائی، معاف کر دے، معاف کر دے۔ ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به، اے اللہ ساڈے وچ تے کوئی طاقت نہیں۔ ویکھ عاجزی، انکساری، آئی ایم سوری دے الفاظ کہ اللہ مینوں معاف کر دے، میرے وچ ہمت نہیں ہو، ما لا طاقت لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرین۔ اے اللہ مینوں بخش دے، مینوں معاف کر دے، اے اللہ کتے ظالم ساڈے تے چڑھائی کر کے تے سانو کسے پی دے اندر پی نہ چھڑے، اے اللہ ساڈیاں مدداں فرمائی، انہاں دیاں مدداں نہ کریں، اے اللہ ساڈی مدد فرما۔ جدوں تو رب اگے اے التجاواں کرے گا، سونے پیغمبر نے فرمایا کافتاؤ، جس قسم دی تینوں کوئی تکلیف کوئی مصیبت آ پوے گی، اللہ تیری مدد فرمان گے۔ وہ جس رات تم پڑھیا تے صبح تک 12 گھنٹے دی گارنٹی ہے، تے پھر جدوں تو شام نو پڑھیا تے تیرے اتے کوئی آفتاں پین والیاں او آ رہی ہیں، ادھروں تو اے الفاظ پڑھ کے ستائیں، احسان تو پہلے پڑھ کے ستائیں، تے ہن تینوں اٹھ کے آفت دا مقابلہ کرن دی ضرورت ہی کوئی نہیں۔ سونے پیغمبر نے گارنٹی دے دیتی کافتاہو، اللہ تینوں اے ایتاں دی برکت نال کافی ہو جان گے، اللہ تینوں کفایت کرن گے۔ تے جے کر تو اللہ دیاں بغاوتاں ویکھ، 22 رجب دے کنڈے پرے نے نا وابیاں نے، شیعہ نے نہیں، شیعہ نے تینوں واز کیتی، شیعہ نے تینوں رغبت دلائی، وہی امام جعفر صادق رحمت اللہ علیہ، اسی کہنے او علیہ السلام آندے نے، اے انہوں نے جعفر صادق دا نام اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی لڑی دا فرد ہے مسلمان۔ امام جعفر صادق رحمت اللہ علیہ اے اس لڑی دے وچوں چلدیاں کتے لکڑ پوترا تے لکڑ دوترا، ماں والوں بھی تعلق تے باپ والوں بھی تعلق، ابو بکر صدیق نال رضی اللہ تعالی عنہ، تے اس سے وجہ تو انہاں دا نام بھی صادق، تے انہاں دے دادے تے پڑنانے دا نام بھی صدیق۔ اے اس لڑی دا فرد ہے، تے سانپ انہاں لیا
تے نام پیش کیتا امام جعفر صادق دے نا دے کنڈے بھر تے ویکھ سارا سال چہل پہل ہو جائے گی تے تو کجیاں ٹھوٹیاں پریاں اور کنڈے پرے تے چھت دے تھلے پکائے تے چھت دے تھلے کھادے تے پھر مولوی نے آکھا ساڈا ڈیم تے بھریا کوئی نہیں، پھر آکھا کوئی نہیں چھتوں باہر بھی لے آؤ خیر سے لے تے تو نہیں دیکھیا کہ اے اصل سازش کیا ہے، حقیقت کیا ہے؟ در حقیقت اے ایک بڑی عظیم ہستی دی فوتگی دے اتے خوشی کیتی انہوں نے. سمجھ آ رہی گل دی کہ کیڑی عظیم ہستی پتا جے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس دن فوت ہوئے 22 رجب تے تو امام جعفر صادق دا نام انہیں تینوں پیش کیتا، تو آکھے ٹھیک ہے جناب. نہ اس دن امام جعفر صادق پیدا ہوئے، نہ سنتا ہوئیاں تے نہ انہاں دی منگنی ہوئی تے نہ شادی ہوئی تے نہ کوئی انہاں نوں خوشی تے نہ کوئی غمی. اس دن دے اندر کوئی تعلق نہیں سی تے نہ انہاں نے ورتیا تے تو اکھاں بند کر کے 22 رجب دے کنڈے پرے تے کی مطلب ہے تم ہی حضرت امیر معاویہ دا دشمن ہے؟ اور کنڈے پرنے والے ویکھ کتے تیرے ایمان دا کنڈا نہ ہو جائے. اس دن کنڈے پر تیرے ایمان دا ستیہ ناس ہو جائے گا. پر اے نہیں نا تے سوری کر لا، معافی مانگ لے، اے اللہ مینوں معاف کر دے، مینوں پتہ نہیں سی، تے معافی مل سکتی ہے. اس دن انہاں ظالماں نے کہ یزید دا ابا مرے ہیں، یزید دا ابا، اللہ تعالیٰ انہاں دے اور زیادہ درجات بلند فرمائے. حضرت امیر معاویہ ہے تو انہوں پکی دشمنی کوئی کہ تو انہوں دعا کرن لگے زبان نو وال پیندا ہے کی ہویا تو انہوں آمین، ہائے کتے کوئی سن نہ لے، گج کے کہو آمین. اے اللہ حضرت امیر معاویہ دے بہت زیادہ درجات بلند فرما. انہوں نے اس امت دے اتے اینا احسان 40 سال خدمت کی تھی، 20 سال گورنر تے 20 سال امارت، انی قوم دی خدمت کر کے جانے والا. اور کاتب وحی اور اماں جان کی ناسی ام حبیبہ ابو سفیان دی بیٹی، او دے سکے ویر ابو سفیان دے بیٹے ابو سفیان دے اتے بھی کہو رضی اللہ تعالی عنہ، کیونکہ آخر تے جا کے بھی مسلمان ہو گئے سن، نبی علیہ السلام دے نال سسر بھی سن. تے انہاں دے بیٹے انہاں نے شرط رکھی کہ میرے بیٹے نو امیر معاویہ نو کاتب وحی رکھیا جائے. تے ایک کاتب وحی بھی رہے نبی علیہ السلام دے اتے جو نازل ہوندا سی لکھ دے رہے، قرآن لکھ دے رہے، حدیث لکھ دے رہے. تے انہاں دے فوتگی دے تو خوشیاں منائے کنڈے بھر کے، اللہ تینوں سمجھ عطا فرمائے. تے پھر اگوں اجڑی معراج شریف دی رات، اے 27 تاریخ دی نسبت، اے تاریخ جدو 27 دا تعلق آئے گا تے پھر او تاریخ نے لکھیا ہے کہ نبی علیہ السلام نے 10/90 دے وچ معراج کیتا سی. تے 10/90 چ معراج ہویا سی، 10/90 چ معراج ہویا سی نہیں پتا، نہیں بلکہ نبی علیہ السلام دا تے مکی دور دا آخری وقت سی جدو معراج ہویا. نماز ایتھے فرض ہوئی تے مدینے جا کے ساری سیچویشن سامنے آ گئی. اللہ اکبر. نبی علیہ السلام نو غم پہنچیا سی، حضرت خدیجہ فوت ہوئیاں، حضرت خدیجہ دی وفات دا غم نبی علیہ السلام نو لئی جا رہے ہیں. تے ادھر چاچا ابو طالب بھی فوت ہویا ہے تے او دے نال بھی محبت اینی سی، اخیر ہوئی. اس سارے گھر دے وچ نبی علیہ السلام دے
دا آن جان سی. یہ سارا گھر مسلمان سی. پچھلے جمعے دس چکے ہیں صرف 2 بندیاں نوں اس گھروں اسلام نصیب نہیں ہویا, طالب نوں تے ابو طالب نوں. تے جعفر کون ہے؟ یہ بھی حضرت علی دا بھائی حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ, یہ بھی مسلمان نے. تے عقیل بھی مسلمان نے, یہ بھی حضرت علی دے ویر. تے ادھروں دوسری گل, ہاں حاصل کلام یہ ہے کہ 27 تاریخ ہے 27 رجب, پھر من کے نبی علیہ السلام نو 1090 دے وچ معراج ہویا ہے. تے جدوں یہ تعلق تاریخ رلدیاں ہی نہیں تے پھر تو 27 رجب نو کی شور پایا ہے. تے 27 رجب نو شور پانا کتنا بڑا جرم ہے کہ شام پئی تے تو پٹاخے چلائے, تو چڑ چلائے, تو شرلیاں چلائیاں, تو روپیاں نو اگ لائی. اور 3,000 روپیے دا انار اینج تیلی لائی تیرے سامنے, ایک ادھا منٹ اگ دا پھوارا باہر نکلیا تے تو خوش ہو گیا, اگ بڑھ رہی. کر اگ نو پسند. یہ تے آتش پرستاں دا کام ہے جیڑا تو لکھاں کروڑاں روپیے ضائع کیتے. آ جڑی رات گزری تے پھر رات پئی تے چل اس رات نو مختص کر کے تو ساری رات عبادت وچ کئیاں نے گزاری, کئیاں نے, سارے نے نہیں. لیکن عقیدہ تے وہی ہے نا, وہ پاویں عشاء دی نماز بھی فجر دی نماز بھی مقدر چ نہیں, او دا بھی عقیدہ شرلیاں جو چلائیاں ہیں, پٹاخے چلائے کہ اج دی رات ہے جی. تے اللہ تعالیٰ ارشاد فرماندے نے, ویکھتے صحیح, وَأَنذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ. او کدے پیچھے لگ کے تو شرلیاں چلائیاں. فَيَقُولُ الَّذِينَ ظَلَمُوا رَبَّنَا أَخِّرْنَا إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ. قرآن دھیان نال سنی, فرمایا کہ اے سونیا انہاں نوں عذاب کولوں ڈرا دے, تے جدوں عذاب دا وقت تواڈے تے آ گیا تے پھر کہو گے ربنا اخرجنا الی اجل قریب. اے اللہ سانو تھوڑا جا وقت دے دے, قریب دا وقت دے دے, اسی بندے بن جانے ہاں تے کران گے کی. اللہ پوچھنا کی کرو گے, کہندے نے نجیب دعوتک, اے اللہ تیری دعوت نو قبول کر لواں گے. اب ویکھو کی کہہ رہے ہیں. اور جدوں تونوں پھڑیا گیا تے پھر تو آکھیں کہ اے اللہ وقت دے ذرا کہ چھٹی میں تیری دعوت قبول کر رہی ہے. نجیب دعوتک ونتبع الرسل. دو کم ویکھ, دو کم. نجیب دعوتک ونتبع الرسل, تیری دعوت قبول کران گے تے رسول دے پیچھے چلان گے. رسول دے پیچھے. ابو حنیفہ رسول ہے, امام شافعی رسول ہے, تیرا مولوی رسول ہے. کون ہی کدے پیچھے لگائیں تے کیوں لگائیں؟ ہن ایتھے اس وقت پھر کمیں گا اے اللہ وقت دے تیری مننا گے تے تیرے رسول دی مننا گے. ادو جو مننا ہی تے ویکھ ادھر ویکھ لے. اسی کہندے ہاں ماں دی چھڈ, پیو دی چھڈ, او استاد دی چھڈ, امام دی چھڈ, پیر دی چھڈ, پھڑ لے تے اللہ دی گل پکڑ لے تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات. ساڈی ہے دعوتی جیڑی پھر ادو تو پچھتا کے کہے گا کہ نجیب دعوتک ونتبع الرسل. اے اللہ تیری دعوت کی ہے. قولوا لا الہ الا اللہ
اللہ دی توحید مان لے تے کہندا مان لواں گا، مینوں چھڈ تے صحیح میں مان لینا نجیب دعوتا کا اے دے اوتے چھاؤنی پی سکدی ہے، ایڈا لمبا مضمون ہے دے وچ۔ اللہ اکبر تے 19 سپارہ پڑھ لو۔ ایک ہور جگہ تے چیخاں مارن ڈے آئے جن نے اللہ دی چھڈی، اللہ دے رسول دی چھڈی تے کسے غیر دی پکڑی، غیر دی پکڑی تے تیرا دین مذہب کوئی ہور بن گیا تے میرا قرآن حدیث، میرا مذہب قرآن و حدیث تے تیرا اور امتی پیچھے لگا ہے۔ کوئی امتی ہے کڈی وڈی لال بلیاں والا تے بڑے پگڑ والا کیوں نہیں، سونی داڑھی والا کیوں نہیں، جے اللہ اور دے رسول دے مطابق بات نہیں تے وہ بات منن دے قابل تے تسی کہندے ہو نا تے جنہاں آکھیا نا نا قرآن تو ٹھیک ہے مگر ہم چونکہ فلاں صاحب کے مقلد ہیں تے پھر اوتھے جدوں پھر پی گیا نا کم یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اپنے ہتھاں نوں چک مار مار کے تے کہے گا ظالم اے میرے کولوں ظلم ہویا کہ میں نبی دی چھڈ کے کسے غیر نبی پیچھے چل گیا تے اوتھے کی کہندا نجیب دعوتک ونتبع الرسل، اے اللہ تیری دعوت تے تیرے رسول دی دعوت تے ایتھے کہہ رہا ہے ہائے میں اے بڑا ظلم مار لیا اپنی جان تے، یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ ہائے افسوس میں اپنی جان تے کی ظلم مار لیا۔ ظلم کیا ہے؟ کہندا ہے کیوں میں مع الرسول سبیلا یا لیتنی لم اتخذ فلانا فلانا خلیلا، ہائے میں فلانے فلانے نو، فلانے دا ترجمہ تے ہوندا جے نا، فلانے دا فلانن قرآن دے لفظ نے، اور فلانے دا ترجمہ تیرے سامنے قرآن مجید موجود ہے، ادھوں پھر نہ لے لے کے پچھتائے گا، روئے گا، ہتھاں نوں چک مارے گا میں ایک ہی کیتا۔ اور سونے دی مان لے، اللہ دے نبی دی مان لے، اور کدے پیچھے لگ کے پٹاکے چلائے نہیں، کدے پیچھے لگ کے شرلیاں تے بمبارڈمنٹ کی تھی، کدے پیچھے لگ کے کنے تینوں اراد اسی ایک غیر نبی دا بد عملی نبی دا عمل نہیں ہو، ایک غیر نبی دا جن نے تینوں ادھر رغبت دلائی تے ہن صدیاں گزر رہی نے، ایسے تیری جہالت ہوتے قیامت دے دن پریشان ہو گئے تے فلاں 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 کہہ کے او دا نام لے لے کے کہے گا اے میں ظلم ماریا، میں او دے پیچھے کیوں لگیا، میں اللہ دے رسول دا رستہ کیوں نہ اختیار کیتا۔ پھر اس وقت جڑا ہے نا سونے پیغمبر بھی فرما دین گے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، رسول بھی علیہ السلام کہہ دیں گے کہ انہوں نے قرآن چھڈیا، قرآن چھڈیا تد گمراہی دے معاملے وچ پے تے قرآن مجید کہندا ہے کہ کہے قرآن محمد سورج تے خوب کرے روشنائی،
پر تساں چھڈ طریقہ میرا بتی ہور جگائی اور جتھے سورج چمکن ڈیا ہوئے اتھے لالٹین دا کی کام ہے اتھے بتی دا کی کام ہے مولوی بتی لا لو امام بتی لا لو پیر بتی سمجھ لو اتھے بتیاں دا کی کام ہے سورج چمک رہا ہے سورج دی روشنی وچ بتی دی روشنی کام دیندی نہیں تے پھر کدے پیچھے لگ کے تو ایسے رستے اختیار کیتے نے جدا دین اسلام نال تعلق ہی کوئی نہیں اللہ سارے سمجھ عطا فرمائے قرآن و حدیث اتے سن گامزن فرمائے ساڈے اندر جنیاں کوئی کمیاں کوتاہیاں اے اللہ سانو اپنی رحمت دے نال محفوظ فرما نیک چال تے نیک رستہ ساڈے مقدر وچ لکھ دے اللہم وفقنا لما تحب و ترضی دوستو ہمارے یوٹیوب چینل اسلامک ٹیوب HS کو سبسکرائب کرنا نہ بھولیں اور اس ویڈیو کو لائک ضرور کر دیجیے گا تاکہ ہماری نئی آنے والی ویڈیو آپ تک جلد سے جلد پہنچ سکیں